بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پچھلے دنیں ساڈے بڑے پیارے تے نگھے ویر خادم علی کھوکھر صاحب دا قصور توں فون آیا۔ اوہناں اک فلم بارے گل کیتی جیہدا ناں بلھا رکھیا گیا اے۔ خادم کھوکھر صاحب صحافت دی دنیا دے منے پرانے سوجھوان نیں۔ ایہدے نال نال اوہناں نوائے وقت اخبار، جیہڑا اک ویلے وچ اصولاں راہیں سماج دی تربیت دا دعویدار سی، ایہدے نال وابستگی دے 50 ورھے پورے کیتے نیں۔ مطلب، اک اجیہا صحافی جیہڑا اصولاں تے صحافتی ضابطیاں دی پابندی کردیاں اکھراں راہیں سماج دی سیوا کردا اے۔ کھوکھر صاحب دا صرف ایہو حوالہ نہیں، بلکہ اوہ مجلس بلھے شاہ دے چیئرمین وی نیں۔ اوہناں دی اگوائی وچ جتھے مجلس کھوج پرکھ دا کم کردی اے، اوتھے نویں پیڑھی نوں بابا بلھے شاہ دے فلسفے بارے وی آگاہ رکھدی اے اور اک اجیہا فرض نبھا رہی اے جیہڑا ساڈے سرکاری اداریاں تے پنجابی کلچر لئی کم کرن والے وڈے ناواں نوں کرنا چاہیدا سی۔ میں ہمیشہ آکھدا آیا ہاں کہ ساڈے سرکاری ادارے درحقیقت اپنے اپنے شعبے دے اجیہے مقبرے نیں، جتھے زبان دی سیوا تے رہتل لئی کم کرن دے کتبے تے لگے ہوئے نیں، پر کم کوئی نہیں ہوندا۔ مجلس بلھے شاہ نال جڑت رکھن والے شریف انجم تے چوہدری منظور حسین نال وی میری پرانی یاد اللہ اے۔ ایہہ سبھے سجن متر اوہ نیں جنہاں نے کدی وی کسے مفاد نوں سامنے رکھ کے کم نہیں کیتا، بلکہ ہمیشہ پنجابی بولی، رہتل تے اس دھرتی دے فلسفے نوں لوکائی تک اپنان دی بے لوث ذمہ داری لے کے ایہہ فرض نبھایا۔ خادم کھوکھر دا کہنا سی کہ بلھے شاہ امن تے محبت دے پیامبر سن۔ اوہناں دی شخصیت سبھے مذہباں، مسلکاں، برادریاں تے نسلاں نال اک برابر سی۔ اوہ اجیہے درویش سن جنہاں نوں جے کر کسے نے مندا وی بولیا تے بابے ہوراں متھے تے وٹ نہیں پایا، ہس کے دعا دتی۔ ایہو نہیں، بلکہ جنہے اوہناں اتے سنگ باری وی کیتی، بابے ہوراں اوہدے لئی وی محبتاں دے تحفے رکھے۔ میں جدوں وی بابا بلھے شاہ دی نگری حاضر ہونا واں تے مینوں اک عجیب جیہا روحانی سکون ملدا اے۔ میری روح جنی وی غمزدہ ہووے یا فیر ایہدے اندر جنا وی شور ہووے، بابا بلھے شاہ دے قدماں چ حاضری دے کے مینوں اجیہی شانتی تے سکھ لبھدا اے، جیہڑا مینوں کدی کسے وی تھاویں جا کے نصیب نہیں ہویا۔ میرے بزرگ آکھدے سن کہ جے کر تسی کسے ولی اللہ نوں پرکھنا ہووے کہ اوہ رب دے کنا کو نیڑے وے، تے فیر تسی اوہدے دوارے حاضری دے کے اپنے دل توں سوال کرو۔ جے کر دل سکون دی گواہی دیوے تے سمجھ لوو تسی رب دے نیک بندے دی سنگت وچ ہو۔ تے جے کر تہاڈا دل بے چین رہوے، اوہنوں سکون نہ ملے، تے فیر گل دوجی اے۔ سجنو تے مترو، بلھے شاہ امن تے محبت دا دوجا ناں اے۔ جیویں ساڈیاں فلماں نے اس دھرتی دے سماج تے رہتل نوں برباد کیتا اے، اونج ہی ساڈے بزرگاں دی شان وچ مسلسل گستاخیاں کر کے ایہہ لوک اپنے بوجھے تے بھرنا چاہندے نیں، پر ایہناں نوں ذرا شرم حیا نہیں کہ وڈیاں تے بزرگ ہستیاں نہ تے کدی آپ سودے بازی کردیاں سن تے نہ ہی ایہناں دے ناں اتے کاروبار یا دھندے ہونے چاہیدے نیں۔ ہن تسی فلم دا ناں بلھا رکھ کے شان نوں اک اجیہے کردار دے طور تے پیش کر رہے ہو جیہدا کم قتل و غارت تے وڈھ ٹک کرنا اے۔ تسی کی تماشا لا رہے ہو؟ بلھا پنجابی رہتل دی نمائندگی دا مہاندرا اے۔ پنجابی امن پسند تے محبت دا پرچارک اے۔ ایہہ قتل و غارت تے لوکاں نوں نقصان پہنچاؤن دا تصور وی نہیں کر سکدا۔ انج ہی بابے بلھے شاہ نے اپنی شاعری وچ جیہڑی محبت تے بھائی چارے دی سوچ لوکائی نوں پیش کیتی، اوہدے وچ کسے وی تھاویں گاٹے لاہنے، لوکاں نوں زخمی کرنا، لہو لوہان کر کے بڑھکاں مارنیاں بیان نہیں کیتیاں گئیاں۔ بلھا امن دا تصور اے، نہ کہ خون خرابے دا۔ فیر تسی جس رنگ وچ پنجابی فلم لکھی یا فیر ایہنوں پروڈیوس کرن والے جس کھوتے نے فلم بنائی، اس بے شرم انسان نوں ذرا پتہ نہیں لگا کہ پنجاب دا وسیب انج دا ہے کہ نہیں، جیویں تسی وکھا رہے ہو۔ پنجاب دیاں ریتاں رواجاں، بول چال تے رنگ روپ اوہ ہے ہی نہیں جیہڑا سانوں ایہناں پنجابی فلماں وچ وکھالی دیندا اے۔ اک پاسے بے غیرت مقدس ہستیاں دی گستاخی کردے نیں تے دوجے پاسے اس پنجاب the culture we مٹا رہے نیں جس نال ایہدا دور دور تک کوئی تعلق ہی نہیں۔ پر ایہہ کلچر تے بولی دنیا جہان وچ اپنی وکھری تے اچی شان دی پہچان رکھدی اے۔ ساڈے نال گوانڈ وچ چڑھدے پنجاب وچ وی تے پنجابی فلم بندی اے۔ اوہدا سکرپٹ ویکھو، اداکاری تے سکرین پلے تے جھات پاؤ تے تہانوں سمجھ آ جائے گی کہ پنجابی کلچر کی اے۔ میں صاف تے سدھی گل کردا ہاں کہ اوہناں وی جدوں وارث فلم بنائی تے بہت سارا مبالغہ کرن دے نال نال حقیقتاں نوں جھٹلایا گیا، لیکن کسے وی تھاویں وارث شاہ دی شخصیت نوں مسخ نہیں کیتا گیا۔ تسی عجیب تماشا لایا اے۔ شان جیہے جھوٹ نوں، جیہڑا پنجابی بول وی نہیں سکدا، اوہنوں پنجاب the hero بنا کے پیش کر رہے ہو۔ جیہڑا چار اکھر سادہ تے سدھی پنجابی نہیں بول سکدا، اوہ پنجابی فلم the hero کیویں ہو سکدا اے؟ انج ای میں اپنے متر ویر ناصر ادیب نوں سوال کراں گا کہ بیلیا، جیہڑی پنجابی اس فلم وچ اسیں ویکھی سنی اے، اوہ پنجاب دے کیہڑے شہر یا علاقے چ بولی جاندی اے؟ نہ لہجہ، نہ لفظالی تے نہ ای ایہہ جملے۔ ایہہ کیہڑی دنیا اے جیہڑی سانوں پنجاب دے ناں تے تسیں وکھا رہے او؟ ایہہ کیہڑا کلچر اے جیہنوں تسیں پچھلے 50 ورھیاں توں پنجاب the culture this کے اک اجیہا تماشا لایا اے جیہڑا ساڈے دیش دی دھرتی نال کوئی تعلق ای نہیں رکھدا؟ فلم انڈسٹری دے جہلا دیاں ایہناں حرکتاں پاروں ای ساڈی فلماں تباہ تے برباد ہوئیاں۔ ایہہ جنہاں نوں ہیرو بنا کے پیش کردے نیں، نہ اوہناں دا پنجابی لہجہ، نہ تلفظ، نہ بولی تے نہ ای رہتل دے نال دور پار دا واسطہ۔ یاد رکھو، فلم اودوں ای کامیاب ہوندی اے جد اوہدے وچ شامل فنکار کرداراں اندر انج ڈھل جان کہ اوہناں دی اپنی شخصیت لامھے رہ جائے تے کردار اوہناں دی شخصیت تے چھا جائے، جیویں اصل وجود اس دا اے۔ میں سرکار ولوں فلم انڈسٹری دی سرپرستی دے عمل نوں سراہن والیاں چ ہاں۔ میں ای سرکار نوں ایہہ گزارش تے تجویز دتی سی کہ فلم بنان اتے مدد دی پالیسی ترتیب دتی جائے، پر ایہہ نہیں سی آکھیا کہ ایہناں لوکاں نوں کروڑاں روپے دے دیو جنہاں فلم دی مت مار کے اس انڈسٹری نوں تباہ برباد کر چھڈیا۔ متر پیاریو، میں ہر پنجابی نوں آکھاں گا کہ اجیہی ہر فلم دا بائیکاٹ کرو جیہڑی ساڈے کلچر نوں مسخ کر کے پیش کردی اے۔ جس فلم وچ بناوٹی لہجہ تے رہتل توں دور ہو کے سکرین پلے لکھیا جاندا اے، اوہنوں ناں پنجاب دا دے کے ساڈی دھرتی اتے تھوپ دتا جاندا اے۔ فلم بلا بنان والیاں نوں وی کجھ شرم کرنی چاہیدی اے کہ تسیں اوس عظیم ہستی دا ناں استعمال کیتا جیہڑی امن تے بھائی چارے دا پیغام دیندی اے۔ میں مجلس بلھے شاہ دے آگواں دے نال کھڑا ہاں۔ ہر فورم اتے آواز چکاں گا تے اس حوالے نال قانونی کارروائی وچ وی اپنے تمام وسائل استعمال کراں گا۔ اج لئی اینا ای۔ اس دعا نال اجازت دیو کہ رب سچا ساڈی رہتل دی حفاظت کرن والے نوں لمی حیاتی دیوے تے اوہناں بدبختاں نوں فہم تے شعور دیوے جنہاں نے پنجابی بولی دے ناں اتے مصنوعی لہجے تے اداکاری دے گنڈاسے نال ساری رہتل نوں مسخ کر دتا اے۔ کل فیر ملاں گے۔ اجازت دیو۔ رب راکھا۔